سے آدھی کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک الالام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، کل اچھی پڑھو درود، صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میرے تو قبل استاذ العلماء اور میری جماعت دے بہت بڑے عالم دین، میرے محترم، میرے شیخ، میرے مربی حضرت مولانا عبداللہ ناصر رحمانی صاحب حافظہ اللہ بڑے ہی اچھے انداز دے اندر محبت دے بارے چ اور نبی علیہ السلام دی شان دے اور مقام دے بارے چ بڑا ہی علمی خطاب کیتا ہے، اور انہاں دی گل نو میں اگے چلاندیا ہویا میں بھی اسی ایت نو تلاوت کیتا ہے۔ توجہ ہے سارے دی؟ گوڈے چھڑ دیو کہے پاسے ٹر جان دے، مل جان دے، ذرا سیدھے ہو گئے بہو، اور توجہ ہے جے کوئی نہ؟ ہاں جی، میرے تو بعد انشاءاللہ تعالی جماعت دے نوجوان خطبہ مولانا انعام اللہ عثمانی صاحب، حضرت قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تشریف لے آ چکے نے، انہاں دے بڑے تفصیلاً انشاءاللہ خطاب ہون گے، اور سارے نے انشاءاللہ انہاں دے خطابات نو سن کے جانا ہے انشاءاللہ۔ کہو گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا تے انہوں زبان نہ چٹ کے صاف کر دی، زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچڑے نو صاف کردا ہے تے رسی لے کے وہ گلے چ پا کے انہوں کلے نہ بن دیندا ہے۔ وہ جڑا گاں دا بچڑا ہے اٹھدا ہے، ڈگدا ہے، پھر اٹھدا ہے، پھر ڈگدا ہے، چند لمحے تو بعد وہ اپنے قدماں تے کھڑا ہو جاتا۔ ہن وہ جڑی حویلی ہے چار دیواری ہے، او دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچڑے دی ماں نالوں زیادہ قیمتی نے، لیکن زمیندار جدوں گاں دے اس بچے نو چھڑدا ہے، وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول نہیں جاندا۔ بول دے نہیں، وہ سمجھ آن ڈئی جے؟ آؤ کوئی ہوں ہاں کرو، مینوں پتہ لگے تسی جاگن ڈے ہو، مدے او نہ ہوئے تسی چپ کرو، واز تھوڑے اتوں نہیں ٹپ جے تسی تھلے آ جاؤ، یہ کام نہیں ہونا بھئی۔ تسی کو سبحان اللہ، کو جزاک اللہ، کو نہیں کچھ بھی آؤں انا للہ ہی پڑھی جاؤ، کچھ کرو صحیح، آؤ کچھ جاگو تے صحیح نہ کوئی ہلو۔ ہن وہ جڑا گاں دا بچڑا ہے وہ 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے۔ سیدھا ماں کول جان دی وجہ تو گاں دے اس بچڑے نو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے، طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ ہن کلمہ بریلویاں نے بھی اسی ہی نبی دا پڑھیا ہے، اہل حدیثاں بھی اسی ہی محبوب دا پڑھیا ہے، دیوبندیاں بھی اسی ہی نبی دا پڑھیا ہے، ہر مسلمان نے کلمہ ایکو ہی نبی دا پڑھیا ہے۔ کلمہ پڑھن تو بعد ساڈے سامنے بڑیاں بڑیاں ذاتاں، بڑیاں بڑیاں جماعتاں، بڑے بڑے دروازے، بڑیاں بڑیاں پک ڈنڈیاں
بڑے بڑے صاحبزادے، بڑے بڑے سیدزادے، بڑے بڑے خانزادے، بڑے بڑے پیرزادے موجود نے، لیکن کلمہ پڑھن تو بعد جنہیں پیغمبر دی رسالت اور نبوت نو صحیح معنی اچ منیا ہے، وہ دنیا دیاں ساریاں ذاتاں، جماعتاں، پک ڈنڈیاں، دروازے چھڈ کے وہ سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم، جدے اتے موٹی سرخی لکھی ہے من اتانی داخل الجنہ، جن نے میری اطاعت کر لی وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا۔ ہن ماشاءاللہ بڑے بڑے سمجھدار، بڑے بڑے ڈیرے دار، بڑے بڑے پرے پچھیت دے بندے بھی آئے ہو، یقیناً اہل حدیث بھی آئے نے، دوسرے مسلک دے بھی آئے نے۔ ہن یہ حدیث بین دلیل ہے کہ جنت لبنی ہے وہ نبی دے دروازے تو لبنی ہے، کسے امتی دے دروازے تو جنت بولیا جنا، کسے امتی دے دروازے تو جنت نہیں لبنی۔ اور مسلک اہل حدیث دا منہج دعوت پیغام اعلان ہے یہ کہ پیغمبر دی اتباع اور اطاعت دا حکم قرآن نے دیتا ہے۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا، حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا، حضرت امام مالک رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم نہیں دیتا، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی اتباع اور اطاعت دا حکم کیوں نہیں دیتا؟ یہ تمام امام بول دے نے اپنی مرضی نال، جیڑا اپنی مرضی نہ بولے او دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے، ساڈا محبوب بولدا ہے رب دی مرضی نال، کدی مرضی نال؟ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، ساڈے محبوب بولدے نے کدی مرضی نال؟ اللہ دی مرضی۔ جیڑا رب دی مرضی نہ بولے او دی بات غلط ہو سکتی نہیں، او دی زبان چو جو نکلیا ہے وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے۔ جہان غلط ہو سکتا ہے، میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی۔ یہ ساڈا عقیدہ ہے، بلکہ ہر مسلمان دا عقیدہ ہونا چاہیے کہ نبی علیہ السلام دی زبان چو جو نکلیا ہے وہی حق کے، سچ ہے۔ نبی علیہ السلام دا سودا نہ کہ یہودی نہ ہو گیا، آپ نے فرمایا چلا بھائی تینوں پیسے دینا۔ پوری زندگی میرے محبوب نے اپنی قمیض نو جیب نہیں لائی۔ سانو تے ویکھو نا، سجے بھی کھبے بھی سامنے بھی، ایک ستھن نو بھی لائی ہوندی ہے، بول دے نہیں، انیاں جیباں نے۔ لیکن نبی علیہ السلام نے اپنی قمیض نو جیب نہیں لائی۔ نبی علیہ السلام فرماندے نے چلا گھر وئی تینوں میں پیسے دینا۔ نبی علیہ السلام انہوں لے کے گھر جا رہے، راہ چو ایک بندہ ملیا، آندا کنے دا اونٹ ویچے آئی؟ آندا جی اینے دا۔ آندا سودے تو مکر جا، ڈبل پیسے لے لئی۔ وہ یہودی سی، وہ مکر گیا۔ اج بھی ہوں مکر جاندے نے نا کئی بندے۔ مجھ ویچی ہے 2 لاکھ دی مجھ، تے نال دے نے کیا چل یار 10,000 اوتھے ہی بدل گئے۔ جیڑا بندہ اپنی منٹ اپنی زبان تے پکا نہیں نہ ہوندا، قیامت نو اللہ نے دی پشت دے اوتے غداری دا جھنڈا لانا جے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، جیڑی گل کرو پکی کرو، پختہ کرو، اپنی زبان دے پکے رہو، پھر کی ہوئے گا؟ یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم، میں تھوڑی زندگی دے اعمال دی اصلاح بھی کر دیاں گا، زندگی دے گناہ بھی معاف کر دیاں گا۔ تو بہرحال یہودی مکر گیا، انہوں نے کہا جی میرا تھوڑا سودا ہی نہیں ہویا۔ نبی علیہ السلام فرماتے ہیں تیرا میرا سودا نہیں ہوا تو میرا لین کی جا رہے ہیں؟ پیسے کدے اونٹ دے دیتے، پیسے لین جا رہے ہیں تو پھر سودا نہیں ہوا تو پیسے کدے لین؟ انہوں نے کہا گل ساری ٹھیک ہے، لیکن تیرا میرا سودا نہیں ہویا، اگر ہویا تو کوئی گواہ پیش کر، گواہ کوئی پیش کر جتھے سودا میرا تیرا ہوئے۔ ایک گل ہو رہی ہے بازار چ، تے کولوں دی ایک پیغمبر دے صحابی گزرے، حضرت خزیمہ، کہہ دو رضی اللہ تعالیٰ، واہ نبی دے صحابیو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما۔ اس خزیمہ کون ہے جدے بارے آقا نے فرمایا سی خزیمہ دی گواہی 2 بندیاں دے برابر ہے۔ خزیمہ دے کان چ آواز پی گئی جدو کہہ رہے ابھی گواہ پیش کر، خزیمہ اگوں واپس آندا کی آنا بھائی؟ جی تھوڑے نبیاں نے میرا تیرا سودا ہویا، میں کہنا نہیں ہویا، میں کہا گواہ پیش کر۔ تو خزیمہ نے 10 کتھے گواہی دینی آ، کیڑی پرے، کیڑی کچہری، کیڑے چوک چ، کیڑی عدالت، میں گواہی دینا تیرا تے میرے محبوب دا سودا ہویا ہے، تو جھوٹا ہے میرا نبی سچا ہے؟
جدو اینی گل کئی یہودی ویندا رہ گیا پیسے دے چلا گیا تے آقا فرماندے نے خزیمہ تو منو سودا کردیاں ویکھیا اللہ دے رسول نہیں فرمایا تو میرے کو تصدیق کیتی ہے اللہ رسول نہیں تو پھر ایڈی وڈی گواہی دے چھڑی ہے تو ان صحابی رسول اگوں کی کہندا ہے اللہ دے رسول تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا سمجھ نہیں آئی تھانوں لسی پین والے لوگ ہو سمجھ تھانوں ساجے نہیں لگنی کیوں شاید ایڈی شیڈی انہاں نو سمجھ نہیں لگنی انہاں کو گھنٹہ کلپانا ہے پھر انہاں نو سمجھ آؤ اور بول دے نہیں اللہ دی اللہ رسول تو ہی فرمایا اللہ ایک کے اسی رب نو ویکھیا اسی تے اللہ نو بھی اللہ منیا سونیا تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا اور بغیر ویکھن تو منیا تسی فرمایا قیامت دا دن برپا ہونا ہے کیا ہونا ہے آسا کو قیامت دا دن برپا ہوندا ویکھیا نہیں تسی فرمایا جنت ہے ہاں گیا ہے جنت ویکھی نہیں تسی فرمایا جہنم ہی ہے ہاں گیا ہے جہنم ویکھی نہیں سونیا پورا دین پوری شریعت بغیر ویکھن تو تھوڑی زبان نبوت دی وجہ تو بنی ہے ایتھے بھی میں سودا کر دیا نہیں ویکھیا میرا یقین ہے جہان غلط ہو سکتا ہے محبوبہ تیری زبان غلط نہیں ہو سکتی ہن جدی زبان چو یار کدی جھوٹی گل معاذ اللہ کدی غلط گل نکلی نہیں او دی گل ساڈے واسطے دلیل ہے او دی گل ساڈے واسطے پروف ہے اور دنیا دے جننے مولوی امام نے انہاں دی گل یار منو اگر بات آئے پہلو سوچو منو بات لیکن دنیا چ کوئی ہستی ہے جدی حدیث آ جائے مننی پہلو ہے سوچنی بات پھر بھی سوچن دی لوڑ نہیں پیغمبر دی حدیث نو منن واسطے سوچن دی لوڑ نہیں جے سوچیں گا پھر بھی نہیں ایماندار رہیں گا قرآن نے بات کہی ہے توجہ آپ کی زبان چو جو نکلیا وہ دین ہے کسے مولوی امام پیر دی بات دین نہیں ہن کوئی مولوی ادھروں بھی بات شامل کرے ادھروں بھی کرے تے آکھے بھی دین ہے نہیں دین مکمل ہو چکی ہے آج تو 1400-1500 سال پہلے میدان عرفات دا 10 ہجری 9 ذوالحج جمعہ دا دن ہے تے میرے تیرے پیر و مرشد اٹھنی تے بیٹھ کے نا خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں لاکھ سوا لاکھ صحابہ دا اجتماع ہے تے آسمان تو جبریل قرآن لے کے آیا ہے فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا آج دے دین اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے اللہ اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے جاؤ صحیح البخاری اٹھاؤ میرے شیخ تشریف فرمانے مولانا ثناء اللہ قصوری صاحب اور دیگر علماء تشریف فرمانے میرے پیغمبر نے اپنی شہادت والی انگلی آسمان دی طرف اٹھائی ہے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ گواہی کا دی ہے چوتھی دفعہ صحابہ نو کیا تسی بھی گواہ بن جاؤ ایک گواہیاں کا دیا نے اللہ جی میں تو دین میرے نازل کیتا ہے میں محمد نے منوا ان دین اوویں صحابہ تک پہنچا دیتا ہے میں محمد نے وعدہ بھی نہیں کیتا گھاٹا بھی نہیں کیتا اللہ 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 اے میرا مسلک ہے منہج ہے جدے سینے تے پورا دین اتریا انہوں وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو دے چھڑی ہے بول دے نہیں مولوی جدروں مرضی بات شامل کرے تے نال پیچھے سٹیکر لا دیندہ ہے چٹ لا دیندہ ہے یہ بدعت حسنہ ہے یہ بھی کی گل نالے آگئی ہے نا 12 ربیع الاول ویکھیا جے حیرانگی دی بات ہے وے افسوس دی ایک تے بدعت ہے نا دوجا مولوی عید میلاد النبی دی جڑی دلیل ہے قرآن چو دے رہے نے جڑی پیغمبر دے 600 سال بعد بدعت شروع ہوئی ہے وہ دی دلیل قرآن چو دینا ظالمہ انہا ایتا دی سمجھ معاذ اللہ 1,44,000 صحابہ نو نہیں آئی تینوں آئی ہے تو مفسر قرآن ہے بول دے نہیں اس بدعت دی دلیل مولوی قرآن چو دین دے نے کہ نہیں تے نال آندے نے یہ بدعت حسنہ ہے
حضرت امام مالک رحمہ اللہ منو کیڑے ویلے یاد آئے، فرمان لگے ایک بندہ اسلام دے اندر بدعت نو ایجاد کردا ہے، پھر کہندا بدعت حسنہ ہے، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہیں، پورا تے اسی کرن ڈے ہیں۔ اور میرے بھائی نہیں، دین ہوئی ہے وہ مکمل ہو گیا ہے، جن نے لینا ہے یہ دے وچوں لے، جن نے دینا ہے بولو دے صحیح یار، یہ دے وچوں دے۔ تے نالے میرے محبوب جی قیامت تک بڑے بڑے مولوی گھڑ کر کے دین بڑھان گے، بڑا دین اجے پڑھنا قیامت تک، لیکن محبوبہ قیامت تک جن نے باطل ادیان نے انہاں تے تھوڑا دین غالب آ کے رہے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اور میری گل دھیان نہ سن لو، دین ہوئی ہے جڑا آقا دی زبان نبوت چو نکلے ہے، دین ہوئی ہے جو آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے۔ مجھ دا دودھ چونے اس دودھ دے اندر منٹھار دیاں نہراں دا پانی پا خالص نہیں، او دے اندر مسجد دیاں ٹوٹیاں تو پانی پا دودھ خالص نہیں، او دے اندر زمزم پا دے دودھ پھر بھی خالص نہیں، کیونکہ پکیزہ جنی بھی ملاوٹ پکیزہ ہوئے وہ لوگوں ملاوٹ ہی ہوندی ہے، زمزم پا دے دودھ پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص تے مگر پھرنا ایک کم نہیں بے شعوریاں دے، ادھر خالص چھڑ کے نہ خالص سے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز قدوریاں دے، کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے۔ سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ذات بھی آخری، تے اچھی بولو بات بھی۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے، ساڑھے کول قرآن حدیث جو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے، فتوے جے کنز قدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے، جنہ دودھ کھلونا نہ ملے یارو انہوں دئی جمان دی لوڑ کی ہے، جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیران وال جان دی لوڑ کی ہے، جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے، کسے چیز دی تھوڑ نہیں ہو دے در اندر کنڈے گیران دے کھڑکان دی لوڑ کی ہے۔ آئیے حاضر ناظر حضور جہانے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے، نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے، حاضر ناظر حضور جہن بنگلہ منٹار اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے، مردہ قبر چو نہیں جے باہر ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے، مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لوہان دی لوڑ کی ہے، قبر جنت دوزخ دا گڑا ہوندا ہے، اے فرمان پلان دی لوڑ کی ہے، اے دوزخ پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے، جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی لوڑ کی ہے، جس جنت وچ کھانا جائے پچھو اس جنت وچ جان دی بول دے نہیں، جیسے جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی لوڑ کی ہے، سونا لباس سلوار قمیص ساڈا ایویں پینٹاں بشٹاں پان دی لوڑ کی ہے، عمل پہلیاں تے ہو جے تے بڑی گل ہے، پسروری ایویں نویں مسئلے بنان دی
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ میرے محبوب پیغمبر کہہ دیو اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے، اگر تو چاہنا جنت دی چابی مل جائے، اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے، اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے، پھر جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جتھوں نبی نے ہٹایا ہٹ جاؤ، جو پیغمبر نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو۔ جدو نبی دے آکھے لگ کے پیغمبر دی گل من کے میرے دروازے تے آ جاؤ گے، دو انعام دیاں گا۔ پہلی گل لے وے یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا، تے دوجی گل ہے ویغفر لکم ذنوبکم، عربی دے اندر غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندا ہے جی دے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ آقا فرماندے نے جدو تسی میں اللہ اندے نے میرے نبی دی گل من کے آؤ گے، میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ انگلش آؤندی جے نا؟ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا۔ اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا۔ مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا۔ نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا۔ کوئی سمجھ آئی جے کہ کوئی نہ؟ اس واسطے نبی دی حدیث نو چھڑنا ہونا دا حدیث تو ٹھیک ہے میری عقل دے خلاف ہے میں نہیں ماندا، بول دے نہیں، حدیث سے ٹھیک ہے میرے ایمان دے قول دے خلاف ہے میں نہیں ماندا۔ میرے شیخ میرے استاد میرے محترم حضرت عبداللہ ناصر رحمانی صاحب تشریف فرمانے، علماء نے مدارس کے اندر رسول کرخی ایک کتاب پڑھائی جاندی ہے، چند صفات تے مشتمل ہے، او دے اندر قاعدہ درجے قرآن دی آیت دے مقابلے چ امام دا قول آ جائے آیت نو منسوخ سمجھا جائے گا، حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے تے حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ مراد کی ہے کہ قرآن حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے، قول نہیں چھڑنا قرآن حدیث۔ جال حق مفتی احمد یار خان نعیمی دی کتاب ہے چ لکھیا ہے القرآن والحدیث یضلان، قرآن حدیث تے معاذ اللہ گمراہ کردا ہے، الا بالمجتہد جڑا مفتی فتوی دین والا ہے انہوں گمراہ نہیں کردا۔ لیکن میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث جتے آ جائے، کسے دی عقل کسے دی قیاس کسے دی رائے، اور لوگوں کسے مفتی دا فتوی تے کسے امام دا قول چل سکدا۔ انہوں مثال ان لے لو، حدیبیہ دے مقام تے نا 1400 صحابہ احرام بن کے پہنچے، اگو مکے والے اسنا کر لیا بھی آہا نہیں تھوانو طواف کرن دینا، بول دین اسی تھوانو صفا مروہ دی سائی۔ آقا فرماندے نے عمر یار جا انہوں نے سمجھا، حضرت عمر آندے نے محبوب جی منو نہ بھیجو، میرا انہوں نے آگے ہی ٹکھڑکا چلدا ہے کہ یہ بندے نے گل کیتی میں بندہ ٹپا دینا، مڑ کے اگلی نالو پہلی وج جانی، پہلی نالو اگلی وج جانی، تے منو رہن دیو۔ حلیم التبا بردبار جڑا انسان ہے نا وہ حضرت عثمان ہے، یہ سامنے کو اچھی بھی بولے اے بڑا حلیم التبا انسان نے، حضرت عثمان نو بھیجو رضی اللہ تعالی۔ آپ نے بھیج دیتا، آپ مکے چ گئے تے اگوں جڑے مکے دے چودھری ہیں نا جنہیں وہ سارے رشتہ دار سن حضرت عثمان، کہنے لگے عثمان آ بھائی جم جم آ بیت اللہ دا طواف کر، صفا مروہ دی سائی کر۔ تے حضرت عثمان کی آندے نے
سرکار جے نہ ہوول میں نہ طواف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا سرکار جے نہ ہوول میں نہ طواف کرسا محبوب نال جیسا محبوب نال مرسا کتنا قدر ہے عثمان دے دل اندر سوہنے مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا اللہ اکبر ادھروں افواਹਾਂ پھیل جاندیاں نے حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے اے افواہ حدیبیہ دے مقام تے پہنچ دی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا اگر میرے نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے پھر بیعت کیوں لئی بولیے میرے محبوب نو علم نہیں ہاتھ میرے پیغمبر دا اتے میرے ابو بکر دا ہاتھ ہوندا ہے اتے میرے عمر دا ہاتھ ہوندا ہے عثمان و حیدر دیگر صحابہ 1400 صحابہ رضوان اللہ علیہم اجمعین دا ہاتھ ہوندا ہے عرشاں تو رب بول پے سونیا انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی انہاں بیعت تے میرے ہاتھ تے کیتی ہے ید اللہ فوق ایدیہم او ادھر میرے وال ویکھو تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے 1400 صحابہ دے ہاتھ نے تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرش والے خدا دا ہاتھ جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان جہنم جی جا سکدے نے اوچی بولا جا سکدے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے میرے محبوب ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا ادھروں بیعت ہو جاندی ہے مکے چتلاواں پہنچ جاندیاں نے مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے مشرکاں نو پتہ لگ گیا 1400 صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے نہ مرن تو باز نہیں ہونا انہاں نے اپنا ایک سفیر بھیجیا ہے ادا نام سہیل ہے صلح دا پیغام لے کے حدیبیہ دے مقام تے آندا ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے جی میں صلح کرن واسطے آیا تے میرے محبوب نو کہنا چاہیدا سی سانو عمرہ کرن دیو بیت اللہ دا طواف کرن دیو صفا مروہ دی سائی کرن دیو تھوڑی ساڈی صلح صلح لیکن آقا فرماندے نے تیریاں شرائط کی نے آندا پہلی شرط اے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرن آؤ آقا فرماندے نے ٹھیک ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے بول دے نہیں بھئی ہن مکے دے مٹ آئے ہیں پیدل سفر کر کے احرام بننے نے عمرہ نہ کریے وہی واپس ٹر جائی لیکن پیغمبر دے چہرے دا جلال اور جمال ہی ہے حضرت عمر آندے نے بولنا تے دور دی گل ہے نبی دے چہرے تے نگاہ اٹھا کے بھی نہیں ویکھیا جاتا دوجی شرط تیری کی ہے آندا دوجی اے وے جی مدینیوں مکے بندہ آ گیا نا حق نہیں جی دینا تے مکیوں مدینے گیا تے تساں فوراً دینا آقا فرماندے نے بھی ٹھیک ہے گل سمجھ آ رہی جے شرائط طے ہوئیاں صلح نامے دے اتے میرے محبوب نے سین کیتے انہوں کیا لیا بھی تو ہی سین کر انہیں جو صلح نامہ ویکھیا نا آندہ میں نہیں کرنے فرمایا بھی کیوں ساریاں شرطاں تیریاں منیاں نے اپنی ایسا ایک بھی نہیں منوائی تے تو سین کیوں نہیں کرنے بھائی تے مشرک کی آندہ ہے آندہ جی اتے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ یہی گل میرے شیخ بیان کر رہے سن نا کہ رسول اللہ بھی آپ دی شان ہے جو رسول اللہ مان لیا پھر پیچھے چلنا پڑے
یہ آندا جی تھوڑا ساڈا رولا ہی یہ وے اگر تھانو اہی رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پے گی. ہن مشرک دا عقیدہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا ہے, پر کلمہ پڑھنے والے مسلمان دا عقیدہ تے نہیں نا. یہ رسول اللہ بھی منی جاندا ہے, سویرے اٹھ کے داڑھی بھی بنائی جاندا ہے, رسول اللہ بھی منی جاندا ہے, نبی دی حدیث دے سامنے قول بھی پیش کری جاندا. بول دے نہیں ہن جنہیں داڑیاں منیا لے نے پوچھو رسول اللہ مانتے نے کہ نہیں, نہ سینے تے ہاتھ مارنا کیوں نہیں جی. تے جے کسی نو پوچھو جا کے بھی نبی دی حدیث ہے, آندا حدیث ٹھیک ہے لیکن ہمارے امام کا قول یہ ہے, انہوں پوچھو رسول اللہ ماننا ہے, وہ بھی کہے گا ماننا. مشرک آندا رسول اللہ مان لیا پھر تیرے پیچھے. یہ کلمہ پڑھنے والے مسلمان نو تے نہیں نہ پتا بھی رسول اللہ مان کے بھی پیچھے چلنا ہے. یہ رسول اللہ منی بھی جاندا ہے تے پیغمبر دی حدیث اور حکم دی مخالفت بھی کری جاندا ہے. بڑی عجیب گل ہے. آقا فرماندے نے علی تو محمد رسول اللہ مٹا دے. حضرت علی آندے نے جی میں نہیں جے مٹانا, میرا ہاتھ کٹیا جا سکتا ہے. تے ہن آ گیا 12 ربیع الاول, مولویاں نے کیکاں دے اوتے نام لکھ کے اوتے چھریاں نہیں چلانیاں. وہ بول دے نہیں یار کی ہویا جے, چلانیاں نے کہ نہیں. میں کیا مولوی تینو گش نہیں پہ گیا, تو مر نہیں گیا, نبی تے نام تے اوتے چھری چلان لگیا, تینو مرگی نہیں پہ گئی, تینو حیا نہیں آئی, شرم نہیں آئی کہ نبی دا نام لکھ کے کیک تے اوتے چھریاں چلانا ہے, گستاخی دے لیبل وابیاں تے لانا ہے. اہل حدیث دا عقیدہ سنو, میرے پیغمبر دا نام پاک ہوئے, سامنے تختہ دار ہوئے, ہتھ کڑی ہوئے, جیل ہوئے, گولیاں ہون, بم ہون, سب چیز منظور ہے, لیکن محمد دی میم دے اتے چھری رکھنی بھی سانو منظور نہیں. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے. اہل حدیث مر نہ جائے. میرے محبوب نے اتے لکیر پھیری, صلح ہو گئی. صحیح بخاری ہے, حضرت عمر اٹھے سدھے ابو بکر دے خیمے چ. ابو بکر یار صلح دی سمجھ آئی ہے کیوں ہے, ساریاں گلاں انہاں دیاں منیاں نے, کافراں دیاں اپنی ایک بھی نہیں منوائی. آ دوویں جنے مل کے اللہ دے نبی نال گل کریے, واہ صدیق میں تیری فہم و فراست تو جگ وار دیاں. حضرت ابو بکر آندے نے عمر جی میں نہیں جانا, تسی چلے جاؤ. فرمایا تسی کیوں نہیں جانا. ہن ابو بکر دا جواب سنیا جے. آندے نے ہو رسول اللہ, وہ اللہ دے رسول نے, میں نہیں جانا. حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے چ. آقا علیہ السلام فرماندے نے عمر کیویں آئے ہو. سونے اسی حق تے ہاں جی, حق تے ہاں. اللہ اللہ مشرکین مکہ باطل تے نے, اسی انہاں نال لڑدے مر جائیے کتے جاواں گے, جنت چوں کتے جان گے جہنم. پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ گادی سی. آقا فرماندے نے عمر انی رسول اللہ, آندے نے ادھر جانا ہوا رسول اللہ, ادھر آنا انی رسول اللہ. تے نالے عمر کن کھول کے سن لے, یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی, میں عرش والے دی مرضی نہ کیتی ہے. حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے, زمین آسمان دا کلابا ایک ہو جاندا ہے. میں کیا عمر تو بڑا وڈا نیر مار بیٹھا ہے, بہت بڑا کبیرہ گناہ کر بیٹھا ہے, جڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہا ہے, پیغمبر دی حدیث دے سامنے اپنی قیاس تے رائے پیش کردا رہا ہے, نبی دی حدیث دے سامنے اپنا قول پیش کردا رہا ہے. حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے, بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے. اے میرا مسلک منہج دعوت ہے, اے مسلک اہل حدیث دا پیغام ہے. نبی دی حدیث دے سامنے عمر دا قول نہیں چل سکدا, میں تیرے امام دا قول کیویں چلن دیاں. نبی دی حدیث دے سامنے میرے عمر دی قیاس رائے نہیں چل سکدی, میں تیری قیاس رائے کیویں چلن دیاں. نبی دی حدیث دے سامنے میرے عمر دا فتویٰ نہیں چل سکدا, میں تیرے مولوی دا فتویٰ کیویں چلن دیاں. جتھے نبی دی حدیث آ جائے گی, دنیا دے قول قیاس رائے فتوے سارا کچھ ٹھکرا دیتا جائے گا, محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا.
کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ حضرت عمر قید رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ آیا، کہنے لگا جی ایک مسئلہ دسیا جے بھئی عورت نے مناسک حج ادا کر لینے، حج مکمل کر لیا تے آن لگیا طواف الوداع کرنا ہے تے عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے حضرت، تے او عورت جیڑی ہے طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر؟ حضرت عمر آندے نے اتھے ہی رہے، مخصوص ایام تو فارغ ہوئے، طواف الوداع کر کے آئے۔ وہ بندہ کو آندا ہی نبی دی حدیث ہے طواف کرن تو بغیر ہی آ جائے۔ حضرت عمر نے دے والے ویکھیا، فرمایا میرے کو مسئلہ پوچھنا ہے، تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی۔ جلاد نو کیا کوڑا لے کے آ بھائی؟ آندا جی وہ کی کرنا جے؟ اے تینوں سزا لگا دین؟ اے جی وہ کس چیز دی؟ تساں ہن اس بندے دا جواب سنیں، تساں اپنی قیاس رائے عقل دے نال فتویٰ دیتا ہے، اوتھے ہی رہے، مخصوص ایام تو فارغ ہوئے تے طواف الوداع کر کے آئے، تے میں تھانوں نبی دی حدیث سنائی ہے، مینوں حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو، اپنی عقل قیاس نو نبی دی حدیث تے فقیہت دے رہے ہو۔ حضرت عمر آندے نے میں تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارنا، کوڑے تینوں اس وجہ تو لگا مارنا، تیرے کو نبی دی حدیث موجود ہے، تو عمر دے دروازے تے لہر کیا ہے؟ کیوں آیا عمر دے دروازے تے؟ اعلان کر دیتا آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ تے آج عمر زندہ ہوندے تے صادقہ باد دے مولوی کھمبیاں دے ٹنگے ہونے سے کیوں چیمہ صاحب بول بالکل صحیح گل ہے۔ ہاں جنہیں لگے پھر دینے نا مولوی اے جی تقلید بھی اسلام دا حصہ ہے، لو صاحب لا لو آندے نے کہ نہیں؟ اور میں ایک مثال دینا ہونا شاید جی، وہ ایک کتا ڈگ پیا نا خوچ، تو محلے دے مولوی کو بندے کٹھے ہو گیا بھی ساڈے محلے دے خوچ کتا ڈگ پیا، حضرت کو دسو مسئلہ۔ انہوں نے کہا 100 بوکا کڈو، انہوں نے 100 بوکا کڈیا، انہوں نے کہا جی بو نہیں گئی، انہوں نے کہا 100 اور کڈو، پھر بو نہیں گئی، انہوں نے کہا 100 اور کڈو، بو نہیں گئی، انہوں نے کہا کتا بھی کڈیا جی کہ نہیں؟ اے نہیں وہ تو ویچ ہی پیا کتا۔ سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تساں سارا وس کر چھڈیا، اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے، کہن لگے مولوی جی کتا جے وچ، جنہ چر خوہ وچوں کتا باہر آئے رہا پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا۔ ایہو حال ہو گیا اے دین والے خوہ دا، اے دے وچوں آندا اے ببوکا بدبو دا، دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا، اے دے وچ کتا تقلید دا اے پہ گیا۔ اورا پراں جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ جتوں ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے، دین والا خوہ جو وکھرا لوائے گا حشر نو نکما او پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا؟ اوتھے اکو یہ حوض مدینے والے چن دا، لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہون گے، کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہون گے، منگ پن کے جھٹ جنہیں اپنا نگانا ہی، دس کملیا انہیں تینوں کی پیانا ہی۔ مسئلہ کہہ لے حدیث دا اعلان کیے، سارے اماماں دے خیال دلاں وچوں کٹ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے۔ فَاتَّبِعُونِي بولو بھی ہونا، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ آئیے میرے مسلک دی یہی پہچان ہے، یہی ساڈا مسلک اہل حدیث دی حقانیت ہے۔ اسی وہ نیکی کر دے نہیں جدے تے مدینے والے مصطفیٰ دی مور نہ ہوئے۔
سانو پوچھ دے ہو رفع الیدین کیوں کر دے ہو؟ پیغمبر دی 650 حدیث موجود ہے. مولانا خالد گرجاکی صاحب گجراں والے انہاں کتاب لکھی, اس کتاب چوں نہ 650 حدیث لکھی ہے. آئیے ذرا غور کیجئے, میں ہزاراں جگہ تے قرآن پڑھ کے کیا ہے لوگوں, میرے نبی نے اپنی زندگی تے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی. وہ دے باوجود بھی آدھو او نہیں ایویں یہ لگے رہی نے بھابی, وہ تے کچھا جی بوتل لے کے نماز پڑھ دے سن تے تاں کیا سی رفع الیدین کرو. میں کہا مولوی جی ایڈا جھوٹ ہے جڈا صادقہ باد ہے. بول دے کچھا چ بوتل رکھنے والی حدیث دے سانو یار وکھاؤ. جیڑا مولوی وکھائے گا نا کچھا چ بوتل رکھنے والی حدیث, کیمرے لگے نے, میری گل دھیان نہ سن لو, میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے نا وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیاں تے میں مسلک اہل حدیث چھڑ دیاں گا. شیر اہل حدیث محمد یوسف پسروری صاحب للکار ہے. آؤ دے صحیح, ہم تو مائل بے کرم ہیں, کوئی سائل ہی نہیں, راہ دکھلائیں کسے کو راہ روے منظر ہی نہیں. ہن تیرے دماغ چ تقلید دا گند ہوئے تینوں حدیث دی سمجھ کتوں ہونی ہے؟ پہلو یہ تقلید دی اینک تے اتار کے آنا, پھر یہ حدیث دی سمجھ آئے گی نا. میرے محبوب حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے جزء رفع الیدین کتاب لکھی, 43 حدیث آنیاں تھلے. لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع یدیہ, میرے پیغمبر دے کسے صحابی کو رفع الیدین دا ترک ثابت بولیا جنا. سنن الکبریٰ للبہقی جلدوم صفحہ 71 ہے. حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل نے نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھن والا پوچھدا جی رفع الیدین کتھوں لئی جے؟ آندے نے میں اپنے استاد حضرت ابو نعمان کولوں لئی ہے. ابو نعمان وی تابعی نے, انہاں وی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہن لگے میں اپنے استاد حضرت حماد بن زید کولوں لئی ہے. حماد بن زید او تابعی نے جنہاں 7 صحابہ کو علم حاصل کیتا ہے. حماد بن زید نے بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے میں اپنے استاد ایوب سختیانی کولوں لئی ہے. ایوب سختیانی نے بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے میں عطا بن ابی رباح کولوں لئی ہے. حضرت امام عطا بن ابی رباح کون نے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے استاد نے. عطا بن ابی رباح کون نے؟ جنہ دی 200 صحابہ نال ملاقات ثابت ہے. عطا بن ابی رباح کون ہے؟ جدے متعلق حضرت امام ابو حنیفہ دا قول ہے ما رأیت مثلہ دی مثل کائنات چ بندہ کوئی نہیں. لوگوں عطا بن ابی رباح نے نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا. پوچھا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہن لگے میں حضرت ابو بکر صدیق دے نواسی عبداللہ بن زبیر کولوں لئی ہے. عبداللہ بن زبیر نے بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی ہے. میرے ابو بکر نے نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھا جناب تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ میرے صدیق آندے نے صلیت خلف رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, میں اللہ دے نبی دے پیچھے نمازاں پڑھیاں میں سفر حضر چ نال رہا. میرے پیغمبر نے ہمیشہ ہی رفع الیدین کیتا ہے. آئیے ذرا غور کیجئے, اے آندا ہے کہ رفع الیدین منسوخ ہو گئی. کتھوں سند ٹری تے میرے آمینہ دے لال تک پہنچی ہے. میں کہو سن ہجری دسو جدوں منسوخ ہوئی 9 ہجری دے اندر وائل بن حجر یمن دا شہزادہ مسلمان ہوندے نے. 10 ہجری دے اینڈ تے اے مدینے آوندے نے دوبارہ سردی دے ایام نے. وائل بن حجر آندے نے میں صحابہ نو چادراں دے تلیوں دی رفع الیدین کردے اپنی اکھاں نہ ویکھیا. 11 ہجری دے اوائل دے اندر جگاں دے پیر دنیا تو چلے گئے. آئیے حضرت عقبہ بن عامر مجمع الزوائد رجالہ ثقاتن, راوی بھی سارے ثقہ نے. عقبہ بن عامر دی مرفوع حدیث ہے. عقبہ بن عامر فرماندے نے جیڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ دے نامہ اعمال چ 10 نیکیاں درج کردے نے. 10 نیکیاں تے فرضاں دیاں 420 بندیاں نے سنت نفل کڈ کے, باقی بھی پاؤ صرف رفع الیدین دیاں کنیاں نیکیاں بن دیاں. یہ ساریاں نیکیاں کیوں مل دیاں نے؟ فَاتَّبِعُونِی
युहब्बुकुम अल्लाह। आइए मसलक अहले हदीस की हकानियत पे गौर कीजिए। तू नमाज नीतना कहना 4 रकात नमाज पिछे इमाम दे मुंह काबे शरीफ ते शहर बंगला मंठार तहसील सादकाबाद जिला पूरा पता दसना चाहिए ना। ये कहता जी ये क्यों? मैं क्या क्यामत नूं बिदतियां ने ना बिदतियां नूं फरिश्तियां ने लब लब के छितर फेरना है। उन्हां को पता होएगा आसानी ना लब दे लैन दे क्यों जी शायद वो बोलते नहीं। ये आंदा 4 रकात नमाज पिछे इमाम हुण इमाम खलोता है तीसरी च ये आंदा 4 रकात। मैं कहा तेरी 4 रकात केड़ी है? 2 दे पहलू लंघ गईयां ने। तेरी 4 रकात केड़ी है? कह 2 लंघ गईयां 2 पिछे इमाम दे। ते मैं क्या इमाम दी नीयत किदे पिछे वे? वो बोलते नहीं। अरे मैं ना इधर थल दे इलाके गया इधर लई वाल हाफिज सनावला साहब लई वाल उत्थे उथों दी नीयत एक वखरी सी। बुजुर्गो मैं थोड़े इलाके की आंदे नहीं साडे इलाके की दोपहर की नीयत है 2 रकात नमाज दोपहरा 2 बकरियां 1 वैड़ा। ये सच्ची गल सुनान दिया है कोई इस कौम की मत मारी। हर इलाके की नीयत वखरी। बिदत जड़ी है ना इलाका ही हुंदी है। हर इलाके च बिदत वखरी वखरी हुंदी है ते सुन्नत हर जगह ते इको ही हुंदी है। बोलते नहीं। जाओ जाके साडा पता करो जड़ी नमाज साडी रहीम यार खान च होई सादकाबाद च, जड़ी सादकाबाद च होई कराची है, जड़ी कराची है होई पेशावर है। दुनिया के किसी खिते च ऐसी नमाज विखाओ कि अहले हदीस की किते नमाज होर होए किसी जगह ते होर होए। असी नमाज पढ़ने सल्लू कमा रही तो मुनी उसल्ली बोलते नहीं। अल्लाहु अकबर कबीरा। मेरे शेख मोहतरम तशरीफ फरमा ने मैं एक गल करन लगा। मैं इन्हां दी अमूमन बात सुनी है क़यामत नूं एक तराजू लगना है। वो तराजू का एक पलड़ा एडा वड्डा होना, 7 ज़मीनां 7 आसमान उहदे विच परखे जाणगे, जगह फिर भी बाकी होएगी। उस तराजू दे नाल आमीना दे लाल दी कुर्सी दे उत्ते आका बराजमान होणगे। जिबरील ने उस तराजू दा परचा ओदा पलड़ा चुकना है, तराजू नूं उठाना है। मेरे जिबरील ने फरिश्तियां दे सरदार ने उम्मती आएगा नमाज लैके आका नमाज दी तस्दीक करनगे ते फिर जिबरील चुक के उस नमाज नूं तराजू च रखेगा। अगर जिबरील ने मेरे नबी ने रिजेक्ट कर दी, जिबरील ने तराजू दे नेड़े भी नहीं लानी, तां जेड़े हनफी नमाज पढ़ते ने इन्हां दी तस्दीक ते आमिना दे लाल अगे हो गए करन दे। बोलते नहीं हुण हनफियो अपनी नमाज दी फिक्र करो। हनफी नमाज की तस्दीक इमाम अबू हनीफा करेगा, शाफी नमाज की तस्दीक इमाम शाफी करनगे, हम्बली नमाज की तस्दीक इमाम अहमद इब्न हंबल करनगे, आइए मालिकी नमाज की तस्दीक इमाम मालिक करनगे, मुहम्मदी नमाज की तस्दीक आमिना दा लाल करेगा। नारे तकबीर। तर्जमाने मसलक हक अहले हदीस शेर अहले हदीस हजरत मौलाना यूसुफ असरूरी साहब। हनफी नमाज छड़ दे। हजरत हुज़ैफा नबी दे सहाबी ने एक बंदे ने नमाज पढ़ी काली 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 काली। हुज़ैफा ने उरा इरजे फसले लौड़ नमाज दोबारा पढ़, फिर उन्हें उवें ही पढ़ी। आ कई बंदे ना नमाज पढ़ते ने रब नूं नमाज फड़ान आउंदे ने, पढ़न आउंदे नहीं। सही गल जे रुकू तो सीधे भी नहीं होंदे ठा सजदे च। यकीन करो एडी काली नमाज पढ़ते ने जिवें डौंकी पंप नहीं हुंदा। सही गल। एक दिन ना एक मौलवी साहब बयान कर लगे, एक मौलवी साहब पता नहीं कौन, मौलाना तारक जमील साहब। वो ने हमारा एक बुजुर्ग था वो एक रात में 1000 नफल पढ़ता था। मैं क्या बुजुर्ग ही कि टोंकी पंप सी मां जरा 1000 नफल पढ़ता सी। मैं झूठ मारन लग्या तू भी नेड़े नहीं खलोता, कुछ झूठ छोटा मार लै, थोड़े जे घटा लै, कुछ 100 लै आ। यही लोग ने। हाँ आमिलतुन नासिबा। नासिबा अरबी के अंदर डाची नूं कहा जाता जिहड़ी वजन चुक चुक के थक के चूर हो जाती। ये अमल कर करके नफल पढ़ पढ़ के नेकियां कर करके नमाजा पढ़ पढ़ के थक के चूर हो गए, लेकिन वो बावजूद जहन्नम का बालन बढ़न गए। हजरत हुज़ैफा आंदे ने फिर नमाज दोबारा पढ़। उन्हें तीसरी दफा भी उवें ही पढ़ी। हुज़ैफा आंदे ने नमाज कदों तो पढ़ना है? आंदा 40 साल हो गए ने। हजरत हुज़ैफा पैगंबर दे सहाबी आंदे ने तू 40 सालों च एक नमाज भी नहीं पढ़ी।
اور لوگوں اپنی نمازاں دا فکر کرو. جگاں دے پیر نے جس نماز تے عبادت دی تصدیق کرنی ہے او دا ہی اجر تینوں قیامت دے دن ملنا ہے. جدے تے مور مدینے والے مصطفیٰ دی نہیں ہوئے گی اس نماز دا اجر نہیں جے لبنا. آئیے ذرا سی ہاتھ سینے تے کیوں بڑھنے آ. فرمایا عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. وائل بن حجر آندے نے میں اللہ دے رسول دے نال کھڑا, آپ نے سجاد اتے کھبا تھلے دوویں ہاتھ کیتے بولیا جی ذرا سینے تھے. اچھا بندہ بندے کو معافی مانگدا ہاتھ کتے بند ہے؟ بریلوی ہے, دیوبندی ہے, وہابی ہے, ہاتھ کتے بند ہے؟ ایتھے آندا یار معاف کر دے. کدی کسے بندے نو ویکھیا جو نے تھنی تے ہاتھ بن کے آکھیا معاف کر دے؟ انہیں لا چھتر لینا ہے بھی چولے ایک تے تو غلطی کیتی ہے, دوجا واگے بارڈر تے ہاتھ بن کے میرے کو معافی منگن دے. تینوں شرم نہیں آؤندی اور بول دے نہیں. ایتھے ہاتھ بن کے کدی کہ انسان کو کہ معافی منگی ہے تو نہیں دے؟ بولو, حسن دی گل نہیں, بولو تے صحیح. ایتھے ہاتھ بننے نے کدی کی اور تنی تے ہاتھ بنا کے انسان نو معافی منگانی وارا نہیں کھاندی. مینوں دس رحمان نو کیویں وارا کھاندی ہے؟ بولی. تے جدا ٹھڈ ایتھے وے نا او تنی تو تھلے بن کے وکھائے اونوں 1000 روپیہ انعام دیاں گا. اے ٹیکنیکل بات ہے. بڑے ٹھڈ والا تنی نو کیوں جی شاید بن سکدے؟ حضرت عمر فاروق کہہ دیو رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ نو 6 کھنجر مارے ابو لولو نے. کتے مارے ناوتے؟ میں سوال کرنا چاہنا پوری کائنات دی حنفیت نو, اگر میرے عمر نے ہاتھ ناوتے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ بولو. ہاتھ چوں ناوتے بننے سن, میرے عمر نے کھنجر بھی نافتے وجے. تو خود کہنا نافتے کھنجر وجے ہے اور نافتا مین زخم سی جی دی وجہ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو دودھ پلایا جاندہ ہے, دوائی پلائی جاندی ہے, نافتے زخم را بار آ جاندی ہے, وہی مین زخم ہے. میں سوال کرنا چاہنا وا اگر عمر دے ہاتھ نافتے سن پھر ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ دسو. ایک منو کہن لگا نہیں ناف پیچھے ہوں دی. میں اچھا بھائی یہ بالکل کلیئر گل جے, میں جھوٹ نہیں بولدا پیا. حنفی مولوی کہن لگا نہ پہ میں نو پہ لمیا پا کے چیک کرو دی پیچھے وے کے اگے بول دے. اللہ انہاں مولویاں نو ہدایت, کیونکہ مشرک جیڑا نا مشرک یہ طبی طور تے نا بیوقوف ہوندا ہے. شرک لبدا بے عقلاں دا گھر کیڑا ہے؟ عقل منداں دے گھر شرک نہیں وڑدا, انہوں پتہ ہے کوئی پولے پینے نے. بیوقوفاں دے گھر شرک جاندا. جن جڑا مشرک ہے انہوں عقل نہیں, جنہوں عقل ہے وہ شرک کردا نہیں. تے بتی نو بھی عقل نہیں ہوندی. آئیے اگے چلاں. لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. اسی فاتحہ پڑھنے نماز دے اندر کیوں؟ میرے محبوب نے فرمایا کوئی نماز نہیں جدے اندر فاتحہ. بولو. ایک کہنا جی امام دے لفظ بکھاؤ خلف الامام دا رولا ہے. میں کیا جا کنز الامال کتاب الصلاۃ کڈ. کنز الامال لکھن والا کٹر حنفی ہے, انہوں نے لکھا عبادہ بن صامت دی حدیث ہی آندی ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. خلف الامام دے لفظ 12 سندان آندے نے. لوگوں اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا. آئیے حضرت عبادہ بن صامت دی ایک اور حدیث سناواں. آقا فرماندے نے من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب. جڑا بندہ امام دے پیچھے نماز پڑھدا ہے انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے. آئیے آقا فرماندے نے ابو ہریرہ جس نماز دے اندر سورۃ فاتحہ نہ پڑھی جائے یا خداجن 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 نماز ناقص ہے ناقص ہے ناقص ہے. حضرت حافظ محمد گوندلوی رحمہ اللہ نے سورۃ فاتحہ دے اوتے کتاب لکھی, انہاں خداج دا ترجمہ کیتا ہے. اونٹنی دے 3 مہینے دے بچے نو عربی دے اندر خداج کیا جاندا ہے. او دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں, اے دی نماز بھی کسے کم دی نہیں سورۃ فاتحہ تو بغیر. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری قید رحمت اللہ علیہ وہ ایک مثال بڑی پیاری دیندے ہوندے سن. آندے سن ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے, چوتھی ایک بندہ تھلے آن کے بیل دیندا ہے. وہ اتوں تھلے اتر گیا ہے, دروازہ کھلا, ہاں بھائی کدھر آیا؟ کدھر نہیں. بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی ہونے دا علاج چھتر ہے کہ نہیں.
وہ پھر آندا جا دفع ہویا کتھے 5ویں منزل ہے میں اتر کے تھلے وہ واپس جان دیا پھر بیل اور کی تکلیف کی آندا کوئی نہیں بیل کیوں دینا ہے ویسے ہی ایک بندہ کاروبار بند کرتا ہے دکان بند کرتا ہے وضو کرتا ہے امام دے پیچھے کھلوندا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک پڑھدا ہے بیلے نے دے لئیے اتو اللہ نے کدھر آیا آندا کدھے نہیں پھر بیل کیوں نہیں دیا ویسے ہی وہ بول دے نہیں حضرت شیخ القرآن تے فرماندے ہوندے چھنکنا لینا ہے کی لینا ہے اور جب فاتحہ نو پڑھنی لین کیا ہے اہل حدیث نے بیل دیتی سبحانک اللہم و بحمدک اتو آواز آئی ہاں جی کدھر آئے وہاں کہ الحمدللہ رب العالمین اتو آواز آئی حامدانی عبدی آسا کہ الرحمن الرحیم اتو آواز آئی اسنا علی عبدی آسا کہ مالک یوم الدین اتو آواز آئی مجدنی عبدی بولیے ایک ہی آندہ ہے جنہیں سورت فاتحہ پڑھی ہو دے منہ اگ میں کیا کتے لیا جی میری فقہ دا مسئلہ ہے میں کیا میں تیری فقہ نو اگ لا دیا رب کبریا دی قسمیں یہ سورت فاتحہ ہوئے جنہوں میرے نبی نے ام القرآن آکھیا ہے یہ سورت فاتحہ دینا امام بیضاوی نے تفسیر بیضاوی دے اندر انہوں سورت الدم بھی کیا ہے سورت الشفا بھی کیا ہے سبع مسانی بھی کیا ہے قرآن العظیم بھی کیا ہے سورت الشافیہ سورت القافیہ بھی کیا ہے اس سورت دے کئی نام امام بیضاوی رحمت اللہ علیہ نے نقل کیتے ہیں وہ لوگوں سورت فاتحہ پڑھ کے دم کریے اللہ شفا عطا کر دیندہ ہے آئیے ذرا غور کیجئے میں فاتحہ پڑھنا میرے پیغمبر دی سنت ہے میں ہاتھ سینے تے بلنا نبی دی سنت ہے میں رفع الیدین کرنا نبی دی سنت ہے میں زبان نہ نیت نہیں کردا کیوں میرے پیغمبر دی سنت ہے آقا فرماتے ہیں نیت دل دی ہوندی آئے کہ روزے دی نیت بھی ہے وابے سو من غدن نویتو من شہر رمضان انہوں میں پوچھا دی دلیل آندہ کلنڈر شاید دلیل سنی جے ہے کلنڈر میں کلنڈر کی پڑھی کلنڈر تے وے میں حق دن میں نے کل ہندہ ہے روزہ پہلا رکھنا ہے نیت دجے دن دی کرن دے ہیں عقل کو نہیں نا بنتی عقلوں بھی پیدل ہندہ ہے اللہ اکبر کبیرہ سورت فاتحہ پڑھنے ہیں میرے پیغمبر دی سنت میرے پیغمبر نے فجر دی نماز پڑھائی آپ تے قرات بوجھل ہو گئی اللہ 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 میرے پیغمبر نے سلام پھیریا کی پڑھ دے سو اللہ رسول جو تسی پڑھ دے سو اسی پڑھنے تھا آج تو علاوہ سوائے فاتحہ تو کچھ پڑھنا اسی جنازے بھی سورت فاتحہ پڑھنے ہیں کہ نہیں درود شریف بولو صحیح تے آندے سانو کی نے مر گیا مردور نہ فاتحہ نہ درود آندے سانو جے صاحب لالو پڑھ دے آپ نہیں جے تے جنازہ بھی ہمیں چند سکنٹاں دا ہی ہوندہ ہے اور نواز شریف دی بیوی دا جنازہ پڑھایا نا مولوی صاحب نے وہ جے کپڑے سدھے کردا ہی پہ انہیں سلام بھی پھیر چھڑیا انہیں کہا ٹھیک ہے جنت جوار چھڑیا وہ ساڈے نا ایک پادری ہوندہ ہی پادری سائی وہ دا جنازہ پتہ کنا کو ہوندہ ہی آڑیا پاڑیا تینوں پھڑ کے جنت وچ واڑیا چل وے یہ جنازہ یہ حساب ہے ایتھے شاہ کے کہ نقطہ جدو زندہ ہوندہ ہے انہوں پیچھے سورت فاتحہ نہیں پڑھن دیں دے تو جدو مر جاندہ پھر اگے رکھ کے نہیں پڑھ دے لا دعا جانا چاہے اترا ہی جا بول دے نہیں اللہ اس قوم نو ہدایت دے وہ ایک مولوی سی نا انہوں کہ مقتدی نے ویکھیا بغیر وضو تو ہی نماز پڑھا چھڑی انہیں کہا مولوی جی وضو نہیں جی کیتا انہیں کہا تنخواہ تو ہی بتا دے کو نہیں کہ بغیر وضو تو ہی پڑھانی ہے انہاں دا علاج یہی ہے آئیے ذرا غور کیجئے والضالین اگے کی آندے ہو آمین صحیح مسلم دی روایت ہے آمین ایڈی اچھی آنکھوں فرشتیاں دی آمین نہ مل جائے آسمان دے فرشتے بھی اچھی آمین آندے نے وہ بھی وابی نے بول دے نہیں جدو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے گی غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دوے گا میں ایک نو کیا میں کیا تسی ہولی آمین نہیں آندے اچھی نہیں آندے آندہ جی نہیں یہی ہولی آنے ہیں اچھی نہیں آندے میں کیا تم اسی ہولی آنے ہیں تسی نہیں آندے آندہ جی تو ہی ہولی آندے میں ہولی بھی آنے ہیں تینہ چچی آنے ہیں میں کہا تو ہولی بھی نہیں آندہ اچھی بھی نہیں آندہ آندہ نہیں جی ہولی آنے ہیں میں فاتحہ پڑھنا ہے نہیں تو میں کہا آمین کیڑے ویلے آنا ہے یہ بھی تو داشنا
वलज़्ज़ालीन आखें گا تے آمین کہیں گا نا. تے جدوں تو فاتح نہیں پڑھنی آمین تو کہڑے ویلے کہنی ہے بھائی؟ اور بولتے نہیں کو سمجھ آ رہی جی. آئیے ادھر کوچ جانے ہاں. سبحان ربی العظیم پڑھے سمیع اللہ لمن حمیدہ کی پڑھ دے ہو. ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکن فی پڑھنے ہاں. صحیح بخاری ہے. میرے پیغمبر تک صحابی کالی کالی آیا, جلدی جلدی آیا, سائے نو چڑھے آیا, سانس پھلے آیا. میرے پیغمبر دے پیچھے نماز چان کے مل جاندہ ہے. آقا فرماندے نے سمیع اللہ لمن حمیدہ یہ اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکن فی. میرے نبی نے سلام پھیرے. آقا فرماندے نے کون سی بھی جنہیں کلمے کہے نے؟ اسے ابھی کہتا میں چپ کر گیا بھی میرے کو اچھی پڑھے گئے نے کہ آقا علیہ السلام غصے ہی نہ ہو. فرمایا کون سی بھائی؟ اللہ رسول میں پڑھے نے. فرمایا جدو تو ایک کلمے پڑھے سن میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمے آندا ثواب لکھن آئے سن. کنے فرشتے؟ تے اج بھی آندے نے پر آندے بھابیاں دی مسیتے کیونکہ ساڈے تو علاوہ ہے دعا پڑھدے ہی کوئی نہیں. ساڈے بچیاں نو بھی آندی ہے, کئیاں مولویاں نو بھی نہیں آندی, بولدے نے اس لیے. ایک منو کہن لگا سانو فرشتے وکھاؤ تے صحیح جڑے آندے 39 آندے کیونکہ کئیاں نے عالم رواج ہی قسم کھادی ہے نا نبی دی حدیث مننی کو نہیں. خدا دی قسمیں علماء دیاں پوریاں زندگیاں حدیث دا رد کر دیا گزر گئیاں. ظلم تے ہے. فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دی انہوں نے کہا پوری زندگی میں ایک وطر والی دی حدیث دا رد کردا رہا, میرے کو رد نہیں ہویا. لیکن اہل حدیثو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے. تھوڑے علماء دیاں پوریاں زندگیاں حدیث دی حفاظت کر دیاں, حدیث پڑھا دیاں, حدیث لوکاں تک پہنچا دیاں گزر گئے. جاؤ ساڈے مدارس دا بھی وزٹ کرو, پہلے سال تو یہ حدیث شروع ہو جاندی ہے. نقبۃ الحدیث, بلوغ المرام, مشکات شریف, نسائی, پھر اگے ترمذی, ابن ماجہ, ابو داؤد, مسلم, بخاری, پورے 6 سال حدیث. تے ادھر 6 سال کٹ کے فقہ پڑھاندے نے, آخری سال چ حدیث دا دورہ کراندے نے کیونکہ انہاں تقریب ہدایت شریف تے کرنی نہیں, تقریب بخاری کرن تے لوگ پیسے دیں گے, بولتے نہیں. تے دورہ چ بھی کئی طالب علم جڑے ذہین ہوندے نے اہل حدیث ہو جاندے نے. ہاں گجرا والے جامعہ عربیہ دا واقعہ ہے 1995 دی گل ہے. میں اتنے جامعہ اسلامیہ پڑھنا ہونا, اتنے انہیں 10-12 منڈیاں نو اندر ڈاک کے ماریا عربیہ دے وچ نا حدیث دا دورہ کراندے رفع الدین دیاں حدیثاں آئیاں. انہاں کہا استاد جی اے بخاری چو یہ دا رد کرو نا, 5 حدیثاں جو کرن دیاں نے تے بخاری چو رد کرو. استاد کہنے لگا تسی میرے نال بے ادبی کیتی ہے, بدتمیزی کی. انہاں ڈاک کے ماریا, انہاں ماریا اور 10 دے 10 منڈے ہی حدیث ہو گئے. خیر جامعہ عربیہ دی گل. اللہ دے فضل نہ مسلک اہل حدیث سچا کھڑا ہے. اہل حدیث کی حقانیت تے کوئی انگل نہیں رکھ سکتا. میں کہا تو آنا فرشتے وکھاؤ, میں پہلے نمبر دے تیری نظر ہی نہیں ویکھن والی تے آؤ نا. میں کہا میں فرشتے اتر دے ویکھ بھی لوانا, منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. جدو میرے محبوب نے فرما دیتا ہے کہ 39 فرشتے, کیوں یقین ہے؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں, سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں. دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں. آکھے آپ خدا جبریل تو جا, میرے نبی نو لے آ, فلک سج دئی نہیں. آئیے دو سجدیاں دے درمیان دعا پڑھنے. اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدینی وعافینی ورزقنی ورفعنی, یا رب اغفر لی رب اغفر لی. کیوں پڑھنے؟ میرے پیغمبر دی حدیث پاک موجود ہے. پھر مننا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جتھے نبی دی حدیث آ گئی حکم آ گیا. ایک نبی نے صحابی نے نا سونے دی انگوٹھی پائی تو نبی علیہ السلام نے لا کے سڑ چھڑی سونے دی انگوٹھی. آقا فرماندے نے جنہیں اگ دا انگیارا رکھنا ہے نا, جنم دی اگ دا انگیارا, وہ سونے دی انگوٹھی پا لے.
اور نبی علیہ السلام نے لا کے سٹی تے 3 دن مسجد نبوی چ پئی رہی تے کسی صحابی نے ویکھیا بھی نہیں تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا حضرات جتیاں اپنیاں پا کے جائے کرنے کہ نہیں دسو یہ سویرے پوچھ رہا سنا بھائی آندا رات جلسہ بنا رہا پرانی کھڑی نویں پایا بول دے بھائی کہ جان لگیا ایویں ہی ہوندا نا 1500 2000 دی جُتی لئی تے لے گئے سارا ایمان دا جنازہ ہی کڈ گئے ایتھے 3 دن انگوٹھی پئی رہی ہے کہ صحابی نے ویکھیا بھی نہیں ایک صحابی آندا یار پھڑ لے تیری بیوی دے کام آ جائے گی آندا تو پھڑن دی گل کرنا جنوں نبی نے لا کے سٹ چھڑیا میں ادھر ویکھنا بھی نہیں انگوٹھی اتنی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ایدا نا ہے فتبعونی بولو یحببکم اللہ وآخر دعوانا ان الحمدللہ مولانا انعام اللہ عثمانی صاحب ساڈی جماعت دے ماشاءاللہ بڑے اچھے خطیب نے وہ تشریف لے آئے نے انشاءاللہ تعالی انہاں دا خطاب ہونا ہے سارے ساتھی بیٹھ گئے ماشاءاللہ آپ سے مخاطب تھے شیر اہل حدیث مسلک اہل حدیث کی جن جان حضرت مولانا محمد یوسف پسروری صاحب اور ماشاءاللہ علماء کرام تشریف لائے ہوئے ہیں دوست احباب دل جمی سے تشریف رکھیں قاری انعام اللہ عثمانی صاحب کا بیان ہوگا ان کے بعد قاری بنیامین عابد صاحب بھی تشریف لا چکے ہیں ان کا بھی خصوصی اور آخری تفصیلی بیان ہوگا سارے ساتھی تشریف رکھیے ماشاءاللہ قاری انعام اللہ عثمانی صاحب آپ سے ہم کلام ہوتے ہیں سارے ساتھی تشریف رکھیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الحمد للہ الذی لم يزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى
إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله العظيم جتنے پیغمبر